ایک اور نبی پاک کو لایا، یہ بھی اشتہاری مجرم ہے، میرے آقا دے کول چہرہ چھپایا ہے، چہرہ لکایا ہے، نبی پاک دے کول آیا، فرمایا کون ہے تو کیویں آیا ہے؟ چہرے تو کپڑا ہٹا کے آندا ہے، سونےو میں ہبار بن اسود ہاں، تواڈی بیٹی دے پیٹ اندر نیزے مارن والا، معافی منگن آیا، محبوبہ معاف کر دیو، رب واسطے معاف کر دیو۔ میرے پاک پیغمبر فرماندے نے ہبار میری بیٹی زینب نے تیرا کی بگاڑیا سی، او میری بیٹی تے ظلم کرنے والے آ، میری بیٹی نے بھلا تیرا کی گوایا، میری بیٹی دا قصور کیا سی، کیوں میری بیٹی دے پیٹ اندر نیزے مارے؟ جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی بیٹی مکیوں مدینے جا رہی، ہبار بن اسود گھوڑے تے بیٹھا ہے، آندہ مکے والے ساڑھے دشمن دی بیٹی بچ کے زندہ نہ جائے، حالہ بیٹیاں ساریاں نو سانجیاں ہوندیاں نے، دیاں ساریاں نو اکو جیاں۔ ہبار نے زینب دے پیٹ اندر نیزہ ماریا، سیدہ زینب اونٹ تو چکرا کے نیچے گر گئیاں، خون نہ لت پتڑ پدیاں پئیاں، سیدہ زینب حاملہ نے پیڑ دا بچہ بھی ضائع ہو جاندہ ہے۔ مکے دا چودھری ابو سفیان بن حرب آیا، بیٹی یہ معاملہ رفع دفع کر کے آندہ میرے کو رہنا چاہیں تیریاں مرضیاں، اگر اپنے ابو کو جانا چاہیں تے جا سکنی ہے۔ میرے پاک پیغمبر دی بیٹی نے اپنا دوپٹہ انج زخمہ تے بنیا، لمبا پینڈا تے کر کے مدینے آئیاں۔ زید بن حارثہ نے پیغام دیتا، سونےو تواڈی بیٹی زینب آئی ہے۔ میرے آقا صحابہ سمیت باہر نکلے، بیٹی دوروں ویندی ہے، ابو کھڑا ہے، دوروں ہی کلیجے نو رگ پہ گیا، رون لگ پئی، ابو ویندہ ہے، بیٹی آ رہی، میرے آقا دی اکھاں پھس پئیاں، اونٹ قریب آیا، سواری تو نیچے اتاریا گیا، سیدہ زینب اونٹ تو نیچے اتر کے ابو دے گلے لگیاں، باپ نے دھی دا متھا چم لیا، بیٹیاں والے ہو دھیاں والے ہو، آمینہ دے لال نے بیٹی دا متھا چمیا، بیٹی روئی جاندی ہے، روئی جاندی ہے، اللہ دی قسمیں دکھی سارو ہوئے، محبت پری گود مل جائے، آنسو دے تکے نالی نکل ہوندے نے، ابو دی گودے بیٹی دا سارے، بیٹی دے رون اندر دکھے، ماپیو میں کیا کرنا، اولاد نو کنڈا چپے ماپیاں نو برداشت نہیں ہوندہ، امی ابو اولاد دا چہرہ بیک کے پڑھ لیندے نے، آندے نے آج یقیناً کوئی دکھ پہنچے ہے، میرے آقا فرماندے نے بیٹی ہے تیرے رون اندر دکھ درد نظر آ رہے ہے، دیئے کی گلے اپنے ابو نو دس، ابو صدقے جاوے قربان جاوے۔ میرے پاک پیغمبر دی بیٹی نے زخمہ تو کپڑا ہٹایا، میرے پیغمبر دے صبر دے بند ٹوٹ پہ، فرمایا بیٹی کی بنے اے کنے ظلم کیتا ہے؟ بیٹی آندھی ابو میرا قصور بھی نہیں، میری غلطی بھی نہیں، کوئی جرم قصور نہیں، اے بابا ہبار بن اسود نے میرے پیٹ اندر نیزے مارے، ابو جی پیٹ دا بچہ ضائع ہو گیا ہے۔ اللہ دی قسم لوگو ماپیاں کلو بیٹیاں دے دکھ نہیں جرے جان دے، اللہ جنہ دیاں بیٹیاں دکھی نے دکھ دور کر دے، بیٹیاں دے دکھ ماپیاں نو وقت تو پہلا بڑیاں کر دیں دے، بیٹیاں دے صدمے ماپیاں دا لک توڑ دیں دے، بیٹیاں دے صدمے ماپیاں نو لمیاں کر دیں دے نے، یا اللہ میریاں دھیاں بہناں دے مقدر چنگے بنا، میریاں بیٹیاں دے نصیب اچھے بنا۔ اے سنیاں جے تیان نال میرے آقا روئی جاندے غصے اندر آئے، بیٹی دے زخم ویکھے، فرمایا صحابیو ہبار بن اسود میری بیٹی دے پیٹ اندر نیزے مارن والا، میرے پاک پیغمبر فرماندے نے اگر بیت اللہ دے غلاف نال چمڑ جائے پھر بھی پکڑ کے انہوں زندہ جلا دے آجے، انہوں قتل کر دے آجے، چھوڑے آجے نا۔ کچھ دیر گزری، میرے آقا فرماندے نے زندہ نہ جلایا آجے، صرف قتل کر دے آجے۔ میرے آقا بیٹی دکھی نو
نو لے کے گھرے گئے علاج معالجہ کروایا نبی پاک متھا چمیاں کر دے بیٹی نو سجے پاسے کھول بٹھایا کر دے 8 ہجری لوکو 8 ہجری اندر اے زینب بیٹی فوت ہو گئی کسے پیغام دیتا سونیوں تو آڈی بیٹی فوت ہو گئی ہے میرے آقا روندے روندے بیٹی دی لاش تے کول آئے اپنی چادر موڑیاں تو لائی نالے روئی جم دے فرمایا بی بیو میری دھینو چنگی طرح غسل دے آجے اے چادر کفن دے طور تے پہنا دے آجے اگلا جملہ جڑا میرے پیغمبر نے بولیا سارے دیاں چیخاں نکل گئیاں میرے پاپ پیغمبر فرماندے نے اے میری او دھیے جڑی سب تو بڑی سی اے میری او دھیے جڑی سب تو پیاری سی اے میری او دھی زینب جڑی میری خاطر بڑی ستائی گئی ہے انہیں ساری زندگی دکھ اٹھائے ساری زندگی صدمے اٹھائے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی بیٹی دلاش دے کول کھڑ کے روئی جم دے فرمایا میری دھی سبنال دکھی دھی انہیں پوری زندگی دکھ مصیبتاں اٹھائیاں اے چادر کفن دے طور تے پہنا دے آجے جنازہ پڑھایا گیا حضرات میری طرف کھیا جے اللہ کرے رب کسے نو بیٹیاں دے دکھ نہ دے وے میں 2-3 جملے پڑھنا بیٹیاں والے ہو تو سا آمین کیا جے دکھ نہ دیوی اللہ کسے نوی دھیاں دے آمین کہو اچھی کہو آمین دکھ نہ دیوی اللہ کسے نوی دھیاں دے پچھو نہ لوکانو جڑے دکھی ان دھیاں دے پیر بوئے پوندے آئی پیر بوئے پوندے آئی اتھرو بہان دیاں دیاں گھر ماپے آندے رحمتان ہوندیاں دیاں گھر ماپے آندے ایک میں نو آندہ حضرت جی میرے لی دعا کرنا میں کی بن گیا بزرگو آندہ 16 سال ہو گیا بیٹی دی شادی کی تھی اللہ پاک نے اولاد نہیں ہو دیتی پچھلے دنوں میرا دماد فوت ہو گیا بیٹی بیمارے کندانا لگ لگ روندیے بیٹی دکھی ماں پہ دکھی حضرات ایک اور ملیا حضرت جی میری بیٹی دے 4 بچے روڈ ایکسیڈنٹ اندر دماد فوت ہو گیا بیٹی دکھی ہے ماں پہ دکھی میں ایک اور ملیا حضرت جی دعا کرو میرا دماد نشہ کر دے پانڈے ویچ دین دے بیٹی دکھی ماں پہ دکھی ایک دن کویت تو فون آیا میں نے رو کے بابا آمدہ ہے حضرت جی میں کل دا تو انہوں فون کری جانا میں کہا میرے بزرگوں ساتھ بسم اللہ فرماؤ آندہ جی خدا دی قسم کل زور دا کری جانا آج زور ہو گئی میں روٹی دا لکمہ چکھ کے نہیں ویکھیا حضرت جی تو آڈی تقریر بیٹیوں کے دکھ سنی جانا روئی جانا آندہ میرا ڈسکے شہر نہ تعلق میں ملک پاکستان ڈسکے شہر نہ تعلق فی الحال کویت تو فون کری جانا 4 مہینے پہلے میں پاکستان آیا اپنی بیٹی دی شادی بڑے چاوانا کر کے گیا کل میری بیٹی دا فون آیا ہے دی دا فون آیا بابا میرا کوئی قصور نہیں کوئی غلطی نہیں میرے خاوند نے میں نو طلاق دے دیتی ہے آندہ حضرت جی میرے پیرا تھلوں زمین نکل گئی بیٹی کرے روئی جاندی ابو کویت روئی جاندہ ایک دن لاہوروں فون آیا آندہ جی میری بیٹی انجینئر پڑھی لکھی عمرہ بھی کیتا سومو صلاة دی پابند ہے ایک دن دا بچی پیدا ہوئی ایک دن دی بیٹی پیدا ہوئی ادھرو طلاق بھی کرے آ گئی آندہ میری بیٹی آندھی ہے بابا ہونتے میرا دل کردہ میں تو اڈے بوئے تے مر جاواں ایتھے مر جانو جی کردہ خدا دی قسم بیٹیاں دیاں گلہ ماپیاں نو لمیاں کر دیں دیاں نے بیٹیاں دے صدمے بہناں دے صدمے ماں باپ نو ستا دیں دے بہاڑی والے ہو عید آ رہی ہے کچھ بہناں کوئی دھیاں غریب ماڑیاں اللہ دا واسطہ
واسطہ جے بہنا نہ سلوک کرو دھیاں دی خدمت کرو اے عید آ رہی ہے اپنی بہناں نو عید بھیجو اگرچہ بیٹی بہن کروڑا پتی ہوئے پر آ تھوڑی جو عید بھیج دے وے محلے اندر آندی ہے بی بیو میرے ویر نے عید بھیجی رب دا واسطہ بہنا نہ حسن سلوک کرو اللہ دا نا جے بیٹیاں نہ پیار کرو بیٹی باعث رحمت جیڑا بندہ تو بہنا نہ سلوک کردہ حسن سلوک کردہ اللہ پاک جہنم دی اگنو حرام کر دیندہ حضرات میں دعا کرنا آمین کے آجے دکھ نہ دیوی اللہ کسے نوی دھیان دے دکھ نہ دیوی اللہ کسے نوی دھیان دے پچھو یو نہ لکن جڑے دکھی اینا دھیان دے پیر بوئے پوندے آئی پیر بوئے پوندے آئی اتھرو بہان دیاں دھیاں گھر باپے آمدے رحمتان ہوم دیاں دھیاں گھر ماپے آمدے رحمت سمجھ کے ماپے بیٹی ریجان آل پال دے عزت تو کیر اوندی رکھ دے سنبھال کے ماپے آمدہ گھر چھڑ پیر آمدہ ویڑا چھڑ ایک دن ٹر جاندیاں دھیاں گھر ماپے آمدے امانتان ہوندیاں دھیاں گھر ماپے آمدے میرے پاک پیغمبر دی بیٹی زینب دے پیٹ اندر نیزے مارن والا ہبار فتح مکہ دے بعد اے ہبار نبی پاک کو لایا آندہ سونے ہو غلطی ہو گئیاں میرے آقا فرماندے نے میری دھی نے تیرا کی بگاڑیا کیویں آئے ہیں نبی پاک روئی جاندے محبوبہ معافی منگن آیا میرے پاک پیغمبر فرماندے نے ہبار جے آگے ہیں اور میری بیٹی دے پیٹ اندر نیزے مرن والے آ جے آگے ہیں جا رب واسطے تینوں معاف کیتا کیوں نہ نبی پاک معاف کر دے قرآن اندر وما ارسلناک الا رحمت للعالمین سیف الرحمن سیفی ماشاءاللہ یہ ویڈیو پروگرام آج ریکارڈ کیتا ہے بیان مل جائے گا نیٹ تے تسی لکھو گے نا سیف تے انٹرنیٹ تے یوٹیوب تے علماء کرام دیا تقریرہ ملن گی ہیں تے انہاں واسطے خصوصی دعا کرنا سیف الرحمن واسطے اللہ پاک تندرستی والی لمبی زندگی دے تے سیف الرحمن دے ماموں بیمار ماموں فوت ہوئے نے اللہ پاک ان دی قبر نو جنت دا باغ بنائے